جناب قبلہ مولانا مظہر عباس صاحب مکھنا والی آپ کے سامنے خطاب فرما رہے ہیں۔ ان کے فوراً بعد جناب قبلہ علامہ علی ناصر الحسینی اب تلہاڑا وہ آپ کے سامنے خطاب فرمائیں گے۔ ایک اعلان سے بات فرما لو، اس سید بادشاہ تے جھڑک نہیں دینی، والدہ انہاں دی داخل ہے، سید زادہ ہے، جتنا جتنا نظر اللہ نیاز ہے اس بادشاہ دے لنگر ہی چو دینا ہے، جھڑک نہیں دینی، نہیں کول تے منہ دوجے میں نے کر چھڑنا ہے۔ ضرور سید زادہ نے حصہ دیو، باواز بلند صلوات۔ تھوڑا برائے سال ثواب جملہ مرحومین بالخصوص بانی مجلس مرحومین سورہ فاتحہ بسم اللہ الرحمن الرحیم الرحمن الرحیم مالک یوم الدین اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین اللہم وبالصواب هذه السورة إلى أرواح المؤمنين والمؤمنات اللهم اغفر للمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات اللهم أجل لوليك الفرج اللهم ارزقنا شفاعة الحسين يوم الورود بحق حسين عليه السلام اللہم صلی علی محمد وآل محمد صلوات باواز بلند بیماران دی شفا واسطے باواز بلند صلوات اللہم صلی علی محمد وآل محمد۔ حاضرین مجلس بانیان مجلس اور جملہ مومنین مومنات دے برکت رزق واسطے باواز بلند صلوات اللہم صلی علی محمد وآل محمد۔ جملہ مرحومین بالخصوص بانی مجلس دی والدہ مرحومہ اور برادر مرحوم دی مغفرت و بلندی درجات واسطے باواز بلند صلوات حجت دورہ امام آخر الزمان علیہ السلام دے جل ظہور واسطے باواز بلند صلوات اللہم ماشاء اللہ لا حول ولا قوة الا باللہ العلی العظیم۔ اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم صلوات الحمد للہ رب العالمین الصلاة والسلام على اشرف الانبیاء والمرسلین صلوات صلی علی وعلى آلہ الطیبین الطاہرین المعصومین المنتجبین المنتخبین ولعنت اللہ علی اعدائہم اجمعین من یوم عداوتہم الى یوم الدین اما بعد فقد قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم اذا اراد اللہ لعبد خیرا قذف فی قلبہ محبت الحسین و محبت زیارت الحسین صلوات۔ سب تو پہلے دعا ہے پروردگار عالم اسی سارے حضرات دا سگت آ جانا عبادت شمار فرمائے، جو حاجات لے کے آیا پروردگار عالم اس سکر دی برکت نال پوریاں فرمائے۔
جو پریشانیاں کریم اللہ ذکر اہل بیت دے صدقے دور فرمائے مالک ذکر دی برکت نال ساری بستی سارے علاقے نو معرفت اہل بیت عطا فرمائے ایک صلوات پڑھو بآواز بلند حدیث پیغمبر اسلام صلی اللہ علیہ وآلہ وسلم تھوڑے سامنے پیش کرن دی سعادت حاصل کی تھی اللہ دے رسول نے ارشاد فرمایا اذا اراد اللہ لعبد خیرا جدوں اللہ کسی بندے تے مہربانی کرنا چاہے خیر کرنا چاہے رحمت کرنا چاہے قذف فی قلبہ محبت الحسین و محبت زیارت الحسین اللہ اس بندے دے دل وچ امام حسین دی محبت بھی اتار دیندے اور امام حسین دی قبر دی زیارت دی محبت بھی اتار دیندے اللہ دے رسول نے مال دنیا خیر نہیں فرمایا اللہ دے رسول نے کثرت اولاد نو خیر نہیں فرمایا اللہ دے رسول نے شہرت و اقتدار نو خیر نہیں فرمایا بلکہ اللہ دے رسول نے امام حسین دی محبت نو خیر فرمایا سب تو بہترین شے سب تو بہترین نعمت سب تو بڑا انعام پروردگار عالم محبت امام حسین اور امام حسین علیہ السلام دی محبت وہ جامع محبت ہے جس دے اندر رسول اللہ دی محبت بھی موجود ہے مولا علی دی محبت بھی موجود ہے سیدہ کونین دی محبت بھی موجود ہے امام حسن مجتبیٰ دی محبت بھی موجود ہے اور دیگر آئمہ دی محبت بھی جس محبت دے اندر موجود ہے اس محبت دا نام ہے محبت امام حسین اور جتنے لوگاں دے دلانچ امام حسین دی محبت ہے کسے خود نہیں رکھی بلکہ اللہ نے اتاری اگر امام حسین دی محبت پیسے نال لبدی ہوندی تو امام حسین نال محبت کرن والے سب مالدار ہوندے کوئی غریب نہ ہوندا جبکہ امام حسین نال محبت کرن والے مالدار بھی ہیں اور غریب بھی ہیں اگر امام حسین دی محبت علم نال لبدی ہوندی تو امام حسین نال محبت کرن والے سب پڑھے لکھے ہوندے کوئی ان پڑھ نہ ہوندا جبکہ امام حسین نال محبت کرن والے پڑھے لکھے بھی ہیں ان پڑھ بھی ہیں امیر بھی ہیں غریب بھی ہیں پھر مننا پوسی امام حسین دی محبت کسے دے ٹوٹن دا نتیجہ نہیں اللہ دا انعام ہے جس تے ہو جائے نعمات خدا چوں بڑی نعمت دنا ہے محبت امام حسین اگر اللہ دیاں ساریاں نعمتاں ترازو دے ایک پلڑے چ رکھ دیتیاں جان اور امام حسین دی محبت ترازو دے دوسرے پلڑے چ رکھ دیتی جائے تو میں یقین نال آکھنا کہ تمام نعمتاں والا پلڑا اٹھدا نظر ہو سی محبت حسین والا پلڑا جھکدا نظر ہو سی کدی مجلس نہ سن سکدے اگر محبت امام حسین نہ ہوندی کدی مجلس نہ کروا سکدے اگر محبت امام حسین نہ ہوندی کدی مجلس نہ پڑھ سکدے اگر محبت امام حسین نہ ہوندی کدی ماتم نہ کر سکدے اگر محبت امام حسین نہ ہوندی عزاداری جیسا مشکل کم اگر آسان لگتا ہے کمال بندے دا نہیں کمال محبت حسین ابن علی دا ہے اور میرے محترم سامعین اللہ اپنی ہر نعمت دا شکرانہ چاہتا ہے خدا نے جتنی نعمتاں عطا فرمائیں اللہ ہر نعمت دے بدلے شکرانے دا مطالبہ کر دے اور اس اللہ نے فرمایا لئن شکرتم لازیدنکم اگر میری نعمتاں دا شکر ادا کرو گے تو میں نعمتاں چ اضافہ کر دیاں گا نعمتاں دین والی ذات بھی اللہ دی ہے اور نعمتاں چ اضافہ کرن والی ذات بھی اللہ دی ہے
नेमतां देण वास्ते बज़ाहिर कोई उसूल सामने नज़र नहीं आउंदा। अल्लाह जो नेमत जिसनूं देना चाहे इख्तियार रखदा है, लेकिन नेमतां दे इजाफे वास्ते उस अल्लाह ने एक उसूल रखे कि जिहड़ी नेमत मैं तुहानूं देआं अगर तुसीं उसका शुक्र अदा करोगे तो मैं नेमत च इजाफा कर दियांगा। मेरे मोहतरम सामीन, नेमात खुदा जदों खुदा दी तरफों आ जान तो ना शुक्री नहीं करनी चाहिए बल्कि शुक्र अदा करना चाहिए कि नेमत घटे नहीं वधे। और किसी बंदे ने अमीरुल मोमिनीन ते सवाल किया कि मौला अल्लाहुम्मा सल्ली अला मुहम्मद व अला अक्सर अहले मिंबर घबरा के परेशान हो के थोड़े नाल नाराज़ होंदे ने भी बोलिया करो। पुछने वाला कोई नहीं, मैं बोलने वास्ते सन बुलाया, जो तुसां भी बोलना तो सुनना क्या भी बोलना साढ़े जिम्मे थोड़े जिम्मे सुनना है। जिहड़ी अगली गल है ना दाद नारा वो ना किसी दे डकियां डकींदा ना रोकियां रोकिंदा, जिसले ईमान च ताजगी आउंदी वो खुद ब खुद होण लग पैंदा। हैदरी मौले मुत्तकियान ते किसी शख्स ने सवाल किया कि बंदा अगर किसी बंदे ने कोई शय दे देवे तोहफा हदिया वो वापस नहीं मंगता, अल्लाह बंदे ने दे के वापस क्यों लेंदे? मौला अली फरमाया अगर बंदा किसी ने कोई शय दे के वापस नहीं लेंदा अल्लाह तो इस बंदे का भी खालक है, अल्लाह भी वापस नहीं लेंदा। उसने कहा जी रोज़मर्रा की गल है, अज किसी को कोई नेमत है तो कल कोई नहीं, तो अगर अल्लाह वापस नहीं ली तो किधे गई? क्या मेरे इमाम ने इस फलसफे तो पर्दा हटाया कि जिसनों लोग समझते हैं कि खुदा दे के वापस लेंदा जो बंदा दे के वापस नहीं लेंदा। बंदा किसी ने कोई शय हदिया कर देवे उसका अखलाक उसकी शराफत उसनों मजबूर कर लेंदी कि वापस नहीं लेना, तो अल्लाह तो इस बंदे का भी खालक है। तो मौला अगर अल्लाह वापस नहीं ली नेमत तो नेमत गई किधे? फरमाया जदों बंदा अल्लाह दी किसी नेमत दी नाशुक्री करदा है अल्लाह वापस नहीं लेंदा, नेमत खुद ही गायब हो जाती है आख के तू इस काबिल ही नहीं कि मैं तेरे को रवां, वो खुद ही गायब हो। फिर मौला अली ने फरमाया कि अल्लाह दी अगर कोई नेमत आ जाए तो उसनों जंजीर नाल बन लो। कोई नेमत खुदा दी अगर तुहाडे कोल आ जाए तो मौला ने फरमाया उसनों जंजीर लाओ, संगल। अगर तुसां जंजीर न लगाई तो नेमत तुहाडे कोल गायब हो जाएगी। मौला अल्लाह दियां नेमतां नूं बनण वास्ते जंजीर क्या है? मेरे मौला फरमांदे ने अशुक्र लिल्लाह, उसका शुक्र अदा करिए, नेमतां बच जांदियां फिर जांदियां है नहीं वधण लग पैंदियां। और फिर अगला सवाल उस शख्स ने किया कि मौला अल्लाह दियां नेमतां दे शुक्र अदा करन दा तरीका क्या है? केड़ा कम शुरू करना है कि बंदा शुक्र अदा करने वाले शुमार हो जाए? इस शुक्र नेमत दा आगाज़ क्या है? इसकी बिस्मिल्लाह क्या है? केड़ा कम करिए तो नेमत दा शुक्र शुरू हो जाते। मेरे इमाम ने फरमाया अल्लाह अगर कोई नेमत अता फरमाए उसनू छुपाओ नहीं, उसका इजहार करो। और अगर तुसी उसनू छुपा लिया और उसका इजहार न किया तो ये नाशुक्री है, और नाशुक्री होएगी तो नेमत अव्वलन कम हो जाएगी और सानियन गायब हो जाएगी। खुदा अगर मालो दौलत देवे तो उसका इजहार ये नहीं कि गली च रखो, उसका इजहार ये है कि अपनी ज़रूरियात ते इस्तेमाल करो, अपनी सहूलियात ते इस्तेमाल करो, फजूलियात च न लाओ। फजूलियात च लाने वाला पैसा ज़ाया होता है, वो पैसा राह खुदा च लगाओगे तो ये इस नेमत का इजहार है और अल्लाह इसनू शुक्राने शुमार करेगा। एक शख्स ने मौला अली के सामने अपने भाई की शिकायत लाई कि मेरा एक भरा है चंगा भला गुंजाइश वाला बंदा है, अल्लाह का बड़ा फजल से न चज का खांदा है ना चज के कपड़े पांदा तो रहन सहन इंज बजे तो अड्डा गरीब ही कोई।
اس نو سمجھاؤ. مولا علی فرماندے نے انہوں میرے کو بھیجی. اس نے پیغام دیتا بھی تین مولا نے بلایا ہے. حاضر ہو گیا. مولا علی اس دی حالت دیکھ کے پہ فرماندے میں سنیا تیرے تے اللہ دی بڑی خیر ہے, بڑا فضل ہے, بڑی رحمت ہے, بڑی گنجائش ہے. تے کپڑے کیوں جے پائے نہیں, جتی کیوں جی پائی ہے. تو میں بھی سنیا تیرا ران سان بھی ہیں, تیرے تو بڑا مسکین ہی کوئی نہیں. فرماندے اگر تو اسی طرح رہیں گا تو یہ ناشکری ہے, اور ناشکری نعمت نو غائب کرا دیں. بندہ بڑا تیز آئی. اس نے کہا جی پھر تسی سادی زندگی کیوں پسند کر دیو؟ بارے شان امامت. میرے امام نے فرمایا میں انہاں لوگاں دا امام ہاں, تو انہاں بندیاں دا امام نے. میں سادی زندگی اس واسطے پسند کرنا, اگر میرے منن والےاں وچ کوئی غریب بھی ہویا من ویکھ کے مطمئن راسی اگر علی ایسی زندگی گزار سکتے ہیں تو من کیڑی پریشانی ہے دینے. تو گویا اللہ دی نعمتاں دا اظہار کرنا شکر ہے. صرف شکرن للہ آکھنا. معصوم کو پوچھا گیا نعمت آ جائے شکرن للہ آکھنا شکر ہے؟ فرمایا نہیں, یہ آخرت عقیدہ ہے, اس تو پہلے کچھ کم کری دیں, اور اگر وہ کم نہ کیتے ہون تو یہ آکھنا اللہ قبول ہی نہیں کردا. وہ باسی تے نہ لو بھائی جی. اچھا بندہ صبح اٹھے, معاف کرے ایک ہی جملہ آکھنا ہے, سمجھنا رہے ہیں واسطے ایک ہی کافی ہو بیدا. صبح اٹھے 4:30 بجے بسترے تے بہ جائے, اذان ہو جائے, نماز نہ پڑھے تے اتھے بیٹھے بیٹھے آکھے استغفر اللہ, بھئی یا اللہ معاف کر. سیانے بندے ہو ادو کی آواز آئے گی بھئی معاف کرن دا میں اختیار تے رکھنا, پر نماز تے تو ہی پڑھنی ہے نا. توجہ فرمائی جی. کسی بندے حضرت علی دے سامنے نہج البلاغہ موجود ہے, اچھا آکھیا استغفر اللہ. مولا علی دی ایک کان تے آواز پہنچی, اس شخص نے استغفر اللہ پڑھیا ہے اور فوراً ہی پڑھ دیتا ہے. فرماتے ہیں سکلت قوموں کا, اور تیرے غم میں تیری ماں روے, تین استغفار دا پتہ ہے؟ تو اسے کہا جی یہی نہیں استغفر اللہ. فرماتے ہیں نہیں, یہ آخرت عقیدہ ہے, اس تو پہلے کچھ کم کری دیں تا وہ مندہ ہے تو استغفر اللہ پہ آنا. اسے کہا جی وہ کیڑے کم کری دیں؟ فرماتے ہیں کسی واجب دے تارک کو بھی یہ اس دی ادائیگی شروع کری دی. نماز نہ پڑھ دے ہوئی نماز شروع کری دی. کسی گناہ دے عادی ہوئی گناہ چھڑی دے. کسی دا مال کھا دے آوے واپس دے دے. حرام کھا کے موٹے ہوئے حلال نہ کھائی دا ہے کہ اگلا گوشت لے کے نواں چھڑ جائے. گناہ وقت گزار کے لذت حاصل کیتی ہوئے, گانے سن سن کے راتاں گزاری ہون تو اونا ٹائم یا مجلس سنی دی ہے, یا قرآن سنی دی ہے, یا ذکر خدا و رسول و آل رسول سنی دی ہے, پھر پکا عید کری دی ہے تاں آکھی دا استغفر اللہ, تے پھر وہ من بھی جاندہ ہے تو معافی پیا منگنا ہے. پوچھنے نے پوچھے مولا پھر اللہ دی نعمت دا شکر کیا؟ فرما جو نعمت آ جائے اس نو چھپاؤ نہیں, اس دا اظہار کرو. اس ساڑھے علاقے 2-4 پنڈاں جتو تسی آئے ہو, میں یقین نہ آکھنا کہ اس علاقے اگر ووٹ کرائے جان, ایک صندوقڑی تے لکھا جائے محب حسین اور دوسرے تے لکھا جائے دشمن حسین, تو دشمن حسین والی صندوقڑی چو ووٹ نہیں نکلے گا. یقین کرو نہیں نکلے گا. اگر یہ علاقے دے بندے امام حسین دے دشمن نہیں تو مجلس صرف تسی کیوں سن دے ہو؟ مجلس صرف تسی کیوں کران دے ہو؟ اللہ نے امام حسین علی محبت دا فیض عام کیتا ہے. اللہ نے فیض عام کیتا ہے. محبت حسین جو چہاردہ معصومین دی محبت ہے, اللہ نے فیض عام کیتا ہے. کچھ بد نصیبوں نے جنہ چھپا کے ناشکری کیتی ہے, نعمت غائب ہو گئی ہے. کچھ وہ نے جنہ اظہار کر کے شکر کیتا ہے, نعمت لیول تو ود گئی ہے.
اہل سنت دشمنان اہل بیت نہیں ہوندے، اہل سنت محبان اہل بیت ہوندے۔ یقین کرو اہل سنت راندے ہی تان ہیں اگر محبان اہل بیت ہوں۔ اگر اہل بیت دے محب نہ رہن تو سنی نہیں راندے، وہ کچھ اور ہو جاندے نے۔ بندہ سنی بھی انہاں چر ہی رہندا ہے جب تک وہ محب اہل بیت ہوئے، اور شیعہ بھی محبان اہل بیت ہوندے۔ اور یاد رکھو دنیا چ محبان اہل بیت دی تعداد زیادہ ہے، شیعہ نے حیدر قرار دی تعداد تھوڑی۔ محب دنیا چ بہت زیادہ، صرف مسلمانوں چ نہیں، غیر مسلمان چ بھی نہیں، لیکن شیعہ دنیا چ بہت تھوڑے ہیں۔ محب دا مطلب ہے محبت دل چ آ جانا۔ یہ دنیا چ لوگ بہت زیادہ ہیں، شیعہ دا مطلب ہے زندگی انج گزارے جی میں علی چان۔ وہ بندے تھوڑے ہیں، وہ ویکھنے دی انہیں اذان دے ٹائم ویکھیا کنے پڑھ دین علی والی نماز۔ محب و اسلام ہے، محب دا بڑا مقام ہے۔ سنی بھی محبان اہل بیت نے، شیعہ بھی محبان اہل بیت نے۔ پھر سنی اور شیعہ فرق کیا ہے؟ محبت اہل بیت دلاں چھپی رہے بندہ سنی رہندا ہے، محبت باہر آن لگ پوے بندہ شیعہ ہو جاتا ہے۔ اظہار محبت کرنا شکر نعمت محبت حسین، اور خدا اس بڑی نعمت دا اظہار 2-4 گھنٹے نہیں چاہتا، 24 گھنٹے اظہار چاہتا۔ جدو 24 گھنٹے اظہار کریں گے تو پھر مجلس اور آسان ہو جائے گی۔ اسی جڑے محبت اہل بیت دے دعوے داراں، ساڈی محبت بھی لیول تے نہیں کم ہے۔ یقین کرو معاف کرے کم ہے محبت، لیول تے نہیں۔ اچھا جڑا بندہ اپنے گھر جا کے پوچھے آج کی پکیا ہے، کروں پوچھے کی پکیا ہے، یہ پتہ کیوں پوچھتا ہے؟ ان بھوک نہیں پوچھتے ہی اس تو ہیں بھئی جو انہاں دسیا میں آکھنا روز ہی ہے پکاندے ہو۔ جن بھوک لگی ہوندی اس کدی بھی نہیں پوچھیا کی پکیا، وہ آندا جند پئی نکل دیئے جو پکیا لیا ہو۔ آج جڑے باہر کھلو کا اشتہار پڑھ دیو تے لنگر پوچھ دیو تے کہیں ہونا تے کہیں نہیں ہونا، جے محبت پوری نہیں ہوندی تے آن دیو نا شروع کراؤ دیں پہ اللہ اندہ ہے پڑھ دا۔ محبت کیویں ودے گی؟ جدو 24 گھنٹے شکر ادا کریں گے۔ اچھا 24 گھنٹے اس نعمت دا اظہار کیویں ممکن ہے کہ 24 گھنٹے تے مجلس سن ہی نہیں سکتے، 24 گھنٹے مجلس کرا ہی نہیں سکتے، اور 24 گھنٹے مجلس کوئی پڑھ ہی نہیں سکتا، تو پھر 24 گھنٹے اظہار کیویں ہوئے گا؟ تو میرے محترم سامعین، جتنا ممکن ہوئے مجلس سے حاضری 2 4 5 10 گھنٹے، اس تو بعد اگلا ٹائم اگر اظہار محبت حسین خرچ کرنا ہوئے تو اس دے طریقے ہیں حدیث دی رونا۔ اگر بندہ پکا نمازی ہو جائے اور نماز وہ پڑھے جو حسین نے کربلا چ پڑھی، تو 5 نمازاں تے 2.5 گھنٹے لگ دے نے، 2.5 گھنٹے بھی اللہ نماز پڑھن والے محب حسین دی اس نماز نو حسین دی محبت دا شکرانہ شمار کرے گا۔ میں تو اظہار پہ کرنا۔ اچھا ٹائم بہت بچ گیا۔ اگر محب حسین رزق حلال واسطے جائے، 6-7 گھنٹے مزدوری کرے، ملازمت کرے، حلال روزی کمائے، اللہ اس آزادار دے اس 6-7 گھنٹے بھی اظہار محبت حسین شمار کر کے شکرانے چ لکھ دے، کیوں حسین چاند یہ آن حلال کھایا ہے حرام نہ کھایا ہے۔ کافی ٹائم آ گیا، لیکن اجے ٹائم بڑا ہے کہ دفتر جو واپس آ کے حدیث دی رونا اگر بندہ اپنے اہل خانہ چ اخلاق دا مظاہرہ کرے، بچیاں نال پیار کرے، اللہ اس گھنٹے ڈیڑھ نو بھی حسین دی محبت دا اظہار شمار کر دے، کیوں حسین یہی چاہتے ہیں اگر تو میرا منن والا ہے تے تین گھر چ بھی اونج ہی رہنا چاہیے جی میں میرا منن والا گھر چ رہندا ہوئے۔ لیکن ٹائم تو پھر بچ گیا، کسی دوست کو بھی جانا ہے، کسی محفل چ بھی جانا ہے۔ ہاں دنیا داران دی محفل ہے، بندہ چاہتا میرا ٹائم ضائع نہ ہوئے، حسین دی محبت جیسی نعمت دا شکر ہوئے۔ حدیث دی روح نال اتھے بے کہ دنیا داران دیاں گلاں اگر اہل بیت دا کوئی فرمان کوٹ کر دے،
کوئی حدیث سنا دے کوئی واقعہ ہاں جڑیاں تسی گلاں پہ کر دیو انہاں دے بدلے چ میں تانوں سنانا میرے امام کی فرمایا میرے نبی کی فرمایا چھویں امام فرماندے تیری ایک گل تیرے 1.5 گھنٹے حسین دی محبت دا اظہار شمار کر دے لیکن یہ سارے کم جاگدے ہو سکتے ہیں مجلس ماتم نوحہ قرآن خوانی نماز اخلاق جدو بندہ سہ جائے گا خدا چاہندے ستیاں بھی اس بڑی نعمت دا اظہار کر لیکن ستیاں کیویں اظہار ہوئے گا میرے آقا دی حدیث ہے سون تو پہلے اگر چنگے کم دی نیت کر لئیے آزادار سون تو پہلے نیت کرے یا اللہ صبح اٹھیا پہلے نماز پھر قرآن پھر علاقے جتے مجلس ہوئی حاضری پھر اس کے حلال واسطے جاواں گا اور اس نیت نال سین جائے اللہ نیند نو حسین دی محبت دا اظہار شمار کر کے شکرانے چ لکھے گا جدو اس طرح شکر ادا ہوئے گا پھر مجلس آسان در آسان ہو جائے گا خدا را اس بڑی نعمت دی قدر کرو جیڑی خدا نے عطا فرمائی اور کوشش کرو کہ اے نعمت کدیوں غائب نہ ہو جائے آج جدو مجلساں رک گئی آن کرونے چ کتنے ایسے بندے ہیں جنہیں اپنیاں آپ پہ ہی ڈک لیاں کرا سکتے ہیں تے اشتہار تے لکھ دیتا کینسل ہو گئی کیوں کینسل ہوئی وہ اظہار تھوڑا ہویا آئی تو ان محبت اتنی تھلے آ گئی ہے انہیں ہمت ہی نہیں پی ہوندی تو جو شروع ہوئی ہیں تو پھر کسے ویکھے ہی نہیں کرونا محرم سفر بھی لگ گیا ہون بھی مجلس پی ہوندی ہے جتنی مجلس زیادہ ہوئے گی اتنا اظہار زیادہ ہوئے گا اور جذبہ محبت حسین چ اضافہ ہوئے گا اللہ اور اللہ دے رسول اور آل رسول دے نزدیک حیثیت نہیں دیکھی جاندی نیت دیکھی جاندی اور اگر رائی دے دانے دے برابر بھی محبت دل وچ رہ گئی اس دے ودن دا امکان ہے اور اگر نہ رہی پھر ود نہیں سکے گی اس ساری دنیا دی مجالس لوگاں نو امام حسین دی محبت نو ودان دا ذریعہ اور جدو یہ محبت ود جاندی ہے پھر مشکل کم آسان ہو جاندے یقین کرو دنیا جتنے مشکل کام آسان ہوندے ہیں وہ محبت دی بنیاد تے ہوندے 24 گھنٹے ماتم داری نوحہ خانی اور ماتمی دا نہ تھکنا اور اپنی ڈیوٹی تے اگلے دن حاضر ہونا یہ انسانی کمال نہیں یہ محبت ہے حسین ماں باپ نو بڑی محبت ہوندی اولاد نال لیکن بیٹے یا بیٹی دی شادی تے بندے گن کے بلاندے کارڈ گن کے لکھ دیں مہمان گن کے بلاندے حساب گن کے دین دیں بندے تھوڑے ہون اور بلائے تھوڑے ہون آ چوکے جان پریشان ہوندے کچھ دے بھی جانن اے ماں باپ جدو مجلس کراندے بندے گن کے نہیں بلاندے کارڈ نہیں اشتہار تھوڑے ہون پریشان چوکے ہون مطمئن اطمینان بانی دا نہیں اطمینان محبت حسین ابن علی دا حیدری اگر تسی اور میں گناہگار ہو کہ امام حسین دی محبت دی بنیاد تے مشکل کم کر لینے پھر منوں تیاں علی دیاں اوکھے سفران دے لائق کوئی نہ اگر وہ بھی بن پلانے اٹھاں تے بہ گئیاں جس سے بہا لیا وہ حسین دی محبت آئی ورنہ انہاں بیبیاں نے ایسیاں سواریاں دیکھیاں بھی نہ پڑھنا آسان ہے تیاں علی دیاں بن پلانے اٹھاں تے بہ گئیاں سننا بھی آسان ہے نہ توڑے جو کسے دی تھی پین بن پلانے اٹھتے بیٹھی نہ کو میری تھی پین بن پلانے اٹھتے بیٹھی جڑیاں سانا کے دستیاں نہیں بان ہوندہ میں نے اپنے کلچر دا پتہ ہے شرافات تشریف فرماؤ مستورات اگر سفر تے نال ہون واپس گھر آ کے پہلی گالیوں کر دیاں تھک پئیاں نہ تھکیاں دیاں علی دیاں جنہاں دے سفر کاراں دے سفر کوئی نہ آئے بساں دے سفر نان ہوائی جہازاں دے سفر نان اٹھاں دے سفر آن اوکھی گل آئی سجے وے دیاں بھراواں دے قاتل کھبے وے دیاں پتراں دے قاتل سب تو اوکھی گل آئی بازار دا رش وددا لائن ایک دوجے ناخ دیاں اگے اگے باغی دی بہن پہ ٹر دی نہ گھبرائیاں دیاں علی دیاں جس سے اوکھے سفر کرائے
یہ امام حسین دی محبت آئی بی بی زینب دا کربلا چو چلے جانا بڑا تیزی نال اسی پڑھ دینے اور لوگ سن لیں دیں پردج مستورات نے میں سوال کرنا چاہنا کوئی بہن بھرا دی لاش چھڑ کے جا سکتی کوئی ماں پتر دا جنازہ چھڑ کے جا سکتی کی مجبوری آئی انہوں اللہ دا دین بڑا ہی پیارا ہے حسین دی لاش نو اوکھیا رسی جو گردن پھیر کے پچھو ویکھ ویکھ کے بی بی زینب ایک گل کر دے آن مگدوں سن واسا تو دفن ہو گئے میں نے کون خبر دے سی تیری قبر بن گئی لاشاں توپتے رہ گئیاں کیوں رہ گئیاں جنہیں دفن کرنا آئی ہو قید ہو کے حکومت اعلان کیتا ہون جس دفن کیتا وہ قتل ہو سی تیسرا دن بنی اسد خاندان دی عورتاں فرات تو پانی پرن آئیاں انہاں کربلا دے شہیدان دی لاشاں ڈٹھیاں انہاں کھڑے زمین تے سٹے ماتم کر دیاں واپس گھراں چ آ گئیاں مردہ نال دو ٹوک گل کی تھی مرنا کوئی نہیں اللہ دے رسول دے متھے نہیں لگنا حسین زمین تو ہبا نہیں کر دی تھی تسی حسین نال وعدہ نہیں کیتا اسی دفن کران دے کیوں نے دفن کیتا مرد عورتن پہ آخدن حکومت بڑی ظالم ہے اعلان کر گئی جڑا دفن کر سی وہ قتل ہو سی اس زمانے دی عورت دا جذبہ دیکھو ان عورتاں تگاریاں بیلچے لے لے گھراں چوں باہر آ گئیاں مردہ نے آہ کے اسی قتل بھی ہو جان دیاں اسی حسین نو دفن بھی کرا دیں خدا نے ان عورتوں دا جذبہ اتنا پسند آیا اللہ کربلا لے جائے 10 گزارو 11 گزارو 12 جدو 13 محرم دی صبح ہوندی اس خاندان دی عورتاں جتے جتے وسدیاں صدیاں گزر گئیاں یہ 13 محرم دی صبح وہ ناشتے نہیں پکاندیاں سرانچ مٹیاں پاندیاں کالے برکے لیندیاں چھوٹے برتنچ مٹی لیندیاں کربلال ٹورن لگ پوندیاں کافلے بن جاندے حرم چ داخل ہوندیاں مرداں دا داخلہ بند ہو جاندے صرف عورتاں دا داخلہ ہوندے پھر نوا خانی ماتم گریا ایک مصرع عورتاں ایسا پڑھ دیاں دور و دیوار ہلن لگ پوندے مرد و زن رون لگ پوندے عورتاں آخدیاں مولا حسین اسی آ گئیاں تھوڑی لاش تے لب گئی ہے تھوڑا سر نہیں پیا کیویں دفن کریے تھوڑی لاش تے لب گئی ہے تھوڑا سر نہیں پیا لب اللہ اکبر اہل سنت دوستوں نے گل دسیا کرو شاید انہوں نے کسی دسیا ہوئے کہ امام حسین 10 محرم نو شہید ہو کے دفن بھی ہو گئے نہیں انہوں نے دسو پیار نال دسو 10 محرم نو شہید ہوئے 10 نو دفن نہیں ہوئے مرنا ہے قیامت رہ دیں اللہ دے رسول دے متھے لگنا ہے اگر اللہ دے رسول پوچھ ہی لیا میرا حسین تے 10 محرم نو آئی تو پہ تو کدی نسبت نال مٹی پاندہ مٹی پایا کوئی نہ بخشیندہ 10 نے اے دن بدل لو 13 تو بچے مٹی پاؤ یا 10 تو پہلے کدیوں مٹی پا لو اے حسین رسول اللہ دا پیارا لاشاں 3 دن تھپتے رہیاں مرد آئے انہاں عورتاں منع کیتا ہوں تسی نہ آوے اسی جا کے دفن کرنے انہاں وڈی قبر بنائی جنہوں گنج شہداء آخ دن میں دعا منگنا اللہ ہر مومن نو ہر محب نو امام حسین دی قبر دی زیارت نصیب فرمائے ظاہر گواہی دیں گے کربلاش قبراں چوکھیاں کوئی نہیں امام حسین دی قبر ہے حضرت عباس دی قبر ہے حبیب ابن مظاہر دی قبر ہے باقی سارے شہید ایک ہی قبر چ دفن ایک ہی جگہ تے دفن ہون دی 2 وجہ نے پہلی وجہ ہے دفن کرنے والے حکومت دا ڈر آئی جلدی کی تین دوسری وجہ ہے کہ انہوں نے پہچان کوئی نہ اگر قبراں بنا بھی لیں دے تو پہچان ہوندی چہرے نال تے سر تے کسے شہید آئی کوئی نہ پھر انہوں نے وڈی خبر بنائی لاشاں پہ رکھ دیاں اس خاندان بنی اسد دے مرد انہوں دے کناں تے رون دی آواز آئی انہوں سجے کھبے ویکھیا انہوں دے گھراں دیاں عورتاں مردہ دفن روک دیتا اپنی عورتاں ناراض ہون لگ پے تو ان حالات دا پتہ نہیں تو ان منع بھی کیتا آئی کیوں آئی ہو عورتاں اچھا رو کے آخ دیاں کدی نہ ہوں دیاں آج اگر ایتے حسین دیاں پہنا ہوں سانا رمان کھا گئے پتر رسول دا دفن پہ آؤں دے کوئی روڑ والا نہیں کوئی وین کرن والا نہیں تسی دفن کرو اسی وین کریے سارے شہید دفن ہو گئے امام حسین دا دفن رک گیا کیوں مسئلے تو واقف آنے امام نو ہمیشہ امام دفن کر دے
غیر معصوم نہ معصوم نہ غسل دے سکتا ہے، نہ کفن پوا سکتا ہے، نہ جنازہ پڑھا سکتا ہے، نہ قبر چلا سکتا ہے۔ اے رومن لگ پہ معصوم پتر تے ہینے پر اسی تے ادوں جدوں سجادیاں قیداں چھٹ سے کدوں تائیں حسین دی لاش دھوپ تیرا سی بڑھا بندہ دے کیویں دیاں گلاں کر دیو سجاد مجبور کوئی نے کوفی علموں کر کے استغاث سے بلند کرو اینا لوگوں نے کوفی علموں کر کے کیا مولا سجاد ہر کوئی دفن ہو گیا ہے توڑے بابے دی لاش اجے دھوپتے پئیے میرے امام کوفے دے بازارچ کھلوتے آئیں اکھی وس پئیاں روندے ہوئے پھپی دے سامنے آگیا دن پھپی اماں مجبوری بن گئی ہے میں کربلا جا رہے ہیں بی بی فرمندن بچڑا اگر تو کربلا ٹر گیا میں دسی جا میں کلیاں پیشی کی میں نبھاواں اماں مجبوری سنو بنی اسد دے مرد آئے ہوئے ہر کوئی دفن ہو گیا ہے میرے بابے دی لاش دھوپتے پئی تسی جان دیو جب تک میں نہیں جانا میرے بابے دفن نہیں ہوڑا ہون بی بی زینب دے وین بلند ہوئن اچھا رو کیا دن بچڑائے تے میری مرضی آئی ہو تو دفن کرنالا ہویا میں وین کرنالی ہوا اللہ دے حوالے دیر نہ لائی جب تک تو نول سے میں بازارچ قدم نہ چیسا چوتھے امام اجاز امامت نال کربلا آئے بسم اللہ کر کے بابے دا جنازہ پڑھے آئے زمین تے ہتھ رکھ کے مٹی ہٹائیے بنی بنائی قبر ظاہر ہوئیے ہتھ بدائن میں بابے دی لاش چاواں بنی اسد دے مرد بھج پین مولا سی چوائیے فرمایا تکلیف نہ کرو من چواونا لے آگئے میرا نانا آگئی ہے میرا دادا آگئی ہے میرا چاچا حسن آگئی ہے میری دادی نو پاسے دے درد بھول گئے بابے نو قبر چلاہائے علی اصغر نو بابے دے سینے تے سمائے سونے بھرانو بابے دی پواندی دفن کیتا ہے چاچے غازی دی قبر علیدہ بنوائیے چاچے دا جنازہ پڑھ کے میرے امام نے ہتھ بدائن میں چاچے دی لاش نو چاواں میرے امام دیاں ڈھائی نکل گئی نادن کوئی کپڑا ہے تے لے آؤ او میرے چاچے دی لاش کئی حصے آئیں تقسیم ہے اللہ اللہ